نہ آ گیا آکر عرض کردا یا آقا میں تواڈے بابا تے نانا دا مرید ہاں آقا میں منن والا میرے کولو ویکھیا نہیں جاندا ننی جی سکینہ تڑپ دی ہے پئی اونوں محمد تڑپ دے نے پے ننا جلی اصغر تڑپ دے پیا اگر اجازت ہوے تے میں نارے فرات تے جا کے پانی دا رخ خیمیاں ول کر لاں ننے جا شہزادے پانی پی لین گے میرے آقا حسین نے فرمایا اوے جعفر جن تیری عقیدت دا شکریہ اے دا صلہ تینوں قیامت والے دن دتا جائے گا اسی تے رب دی رضا من کے بیٹھے ہوئے ہیں اپنے رب دی رضا من کے بیٹھے ہوئے ہیں تو تے پانی دا رخ خیمیاں ول لیاویں تو ٹال بناویں حسین نو اللہ مقام دتا ہویا وے حسین اگر اڈی مارے تے حوض کوثر باہر آ جاندا ہے حسین اگر اڈی مارے تے حوض کوثر باہر آ جاندا وے اے تے رب دی رضا من کے بیٹھے ہوئے ہوں مسلمانہ پھر بات لمبی نہ ہو جائے آقا حسین نے فرمایا شہزادے علی اکبر عرض کیتی ابو حکم ہوئے فرمایا شہزادیا ذرا کربلا دے رہ دیاں ٹلیاں تے کھلو کے اذان کہہ دے پتہ لگے حق والے کیڑے نے باطل والے کیڑے نے شہزادے نے اذان دیتی مسلمان بھائیو انج دی اذان قیامت تک نہیں ہوے گی جویں دی اذان شہزادے علی اکبر نے دیتی ہے اذان دیتی پھر بعد جماعت نماز ادا کیتی گئی ہے نماز پڑھی پھر ایک خطبہ دیتا میرے امام نے چھوٹا جا مختصر جا خطبہ دے کے جڑے ساتھی نال آئے ہوئے سن فرمایا انہاں دی عداوت مخالفت دشمنی میرے نالے اگر کوئی تواڈے چو جانا چاہے تے واپس چلے جاؤ عرض کیتی آقا ہن ٹر گئے قیامت والے دن تواڈے نانا دے سامنے کیڑا منہ لے کے کھڑے ہوواں گے امام نے فرمایا پتر چراغ گل کر دے ہو سکتا کوئی مینوں ویکھ کے جانا نہ چاہے دوستا چراغ گل کر دیتا گیا وے تھوڑی دیر تو بعد چراغ جلایا اوے جان تے بڑی دور دی بات سی اپنی جگہ تو ہلے تک نہیں عرض کیتی آقا گڈا نہ مراد ہو بندہ ہوے گا جڑا اس حال وچ تانوں چھوڑ کے جاوے گا شہزادیا جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹھیے نا وہ جے کر یار دے نام دی ملے سولی چوٹا لے لئیے پیشاں ہٹیے نا آخر کار کی ہوں دا پہ فرمایا سوال ہی پیدا نہیں ہو